چوتھی بیٹی حضرت فاطمہ قید رضی اللہ تعالی عنہ یہ بھی جوان ہو گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے ابو بکر و عمر نو یار فاطمہ دا رشتہ ہی لگو ان رشتہ کی نام کیا ہے بولیا جناب ابو بکر و عمر نو رضی اللہ تعالی حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہ ماں مدینے تو باہر نکلے تے ایک ٹیلے دے اوتے میرے علی اونٹ پہ چار دینے آندے نے علی اگر تیرا نکاح نبی دی بیٹی فاطمہ نہ ہو جائے تیرا کی زینے تے حضرت علی آندے نے ابو بکر دیوے او سکھی دینے جڑے پل جان جدو میرے علی نے گل کئی ابو بکر عمر آندے نے علی سمجھ تیرا رشتہ فاطمہ نہ پکا ہو گیا ہے آقا علیہ السلام دے کول آئے میرے نبی مسجد نبوی تشریف فرمانے آقا علیہ السلام نو ابو بکر عمر آندے نے سونیا رشتہ اللہ پائے ہیں فاطمہ دا فرمایا کدے رشتے دا انتخاب کیتا ہے فرمایا علی المرتضی دے رشتے دا انتخاب کر کے آئے ہیں آقا فرماندے نے ابو بکر عمر جیڑا رشتہ تھانوں قبول ہے او محمد نو بھی قبول ہے صلی اللہ علیہ وسلم فرمایا علی نو بلاؤ علی نو بلایا جاندہ ہے علی تیرے کو حق بیر بنن واسطے کوئی چیز ہے اللہ دے رسول کوئی نہیں اے ایک سر ہے تے ایک تلوار ہے یہی میرے کو میری پونجی ہے آقا فرماندے نے وہ حق مہر بنن واسطے چیز تے لیا زرہ تے تلوار ویچن واسطے میرا علی مدینے تے بازار چاہتا ہے کوئی 70 درہم لاندا ہے کوئی 80 درہم لاندا ہے لاہوریو ایسے ہی دوران میرا عثمان مل جاندہ ہے رضی اللہ تعالیٰ عنہ عثمان آندے نے علی کدھر آئے ہیں فرمایا میرا رشتہ فاطمہ نہ طے ہو گیا ہے تے میں اپنی تلوار تے زرہ ویچن واسطے آیا ہوں حضرت عثمان نے جیب چ ہاتھ ماریا 480 درہم نکل دینے 480 درہم میرے علی نو دے دیتے زرہ تے تلوار پھڑ لئی ہے علی ٹر پہ پیچھو آواز دیتے نے علی واپس آؤ نا تلوار بھی لے جا تے زرہ بھی لے جا تے درہم بھی لے جا زرہ پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا ثواب عثمان نو ہوئے گا اللہ جدو حضرت علی مسجد نبوی دے اندر اے 480 درہم جا کے میرے پیغمبر دی گود دے اندر الٹان دے نے تے آقا فرماندے نے عثمان زرہ بھی لے ہیں تے تلوار بھی لے ہیں سونے محبوب اج مدینے تے بازار چ عثمان مل پیا سی تے آقا انہاں درہماں دے سکیاں نو الٹ پلٹ کر دینے تے نال آندے نے عثمان تیرے جنتی ہون چ کوئی شک نہیں ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اللہ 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 وہ لوگوں گل سن والی ہے حضرت علی دے رشتے دا انتخاب میرے ابو بکر عمر نے کیتا ہے تے علی دے عثمان تے شادی دے پیسے سارے میرے عثمان نے لائے نے میرے علی برات لے کے آندے نے تے ویکھیا ابو بکر عمر کوئی نہیں آقا فرماندے نے عثمان برات لے کے آ گیا ہے تے اپنے نکاح دے گواہ لے کے ہی نہیں آیا اور علی دی طرفوں نکاح دے دو گواہ ابو بکر و عمر بنے فاطمہ دی طرفوں گواہ میرا عثمان بنے ہیں اگر انہاں دے ایمان تے شک کرے گا علی دا نکاح فاسق ہو جائے گا حضرت فاطمہ الزہرا قید رضی اللہ تعالی اچھی کہہ دے رضی اللہ تعالی عنہا نکاح ہو جاندہ ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ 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 ایک دن بیٹھے نے فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے دو بیٹے عطا کی تھے ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے رضی اللہ تعالیٰ عنہما
دوویں بچے بیمار ہو گئے. ایک گل میں بھول گیا یاد آئی, حضرت فاطمہ دا نکاح ہویا جدوں میرے علی دے ہاتھ دے وچ فاطمہ دا ہاتھ میرے نبی نے دتا تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا قریبی اے دے کولوں کسے چیز دا مطالبہ نہ کری. پوری زندگی فاطمہ الزہرا نے حضرت علی کو کسی چیز کا مطالبہ نہیں کیتا. ابن علی نے فاطمہ کدی تو چیز کوئی منگی نہیں. فرمایا منگا کیویں, میرے ابو نے منع کیتا سی علی بڑا غریب ہے تے کوئی کسی چیز کا مطالبہ نہ کرے. سبحان اللہ. دیسی کیا نے کھچ کے رکھ رہے ہیں کام, کہ کوئی گل کرے نا تے سانوں دسی نہیں 7-8 بھرا کا دے واسطے بولتے رہے. حضرت علی نے کیا فاطمہ میں ابو جہل کی بیٹی نے شادی کرنا چاہنا وا. آقا علیہ السلام نو پتا چلتا ہے فاطمہ ناراض ہو کے آ گئی. اسے گل نبی علیہ السلام نو پتا چلے فاطمہ کیوں آئی ہیں, میں علی نہ ناراض ہو کے آئی ہوں ابا جی. انہوں نے کیا میں ابو جہل کی بیٹی نے شادی کرنا چاہنا وا. تے آقا کی فرماتے نے لاہوری ہو ایویں بیٹیاں بسدیاں نے تے جے بیٹیاں نو اسی چھڈ دئیے انہاں نو دلیری دئیے ہلا شیری دئیے پھر گھر برباد ہو جاندے نے. آقا فرماندے نے فاطمہ تو علی نہ ناراض ہو کے آئی ہے, اگر اس حالت کے اندر فوت ہو جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا. ادھروں آقا علیہ السلام نکلے تے حضرت علی مسجد نبوی دے کچے سیر تے لمبے پئے نے تے کمر نو مٹی لگی ہے. آقا فرماندے نے قم یا ابا تراب, اوے ابو تراب کھلاتے ہو نا. نبی دی بیٹی تے نبی دے دشمن دی بیٹی ایک گھر وچ نہیں رہ سکتی. ادھر یہ سمجھایا. حضرت علی رضی اللہ تعالی عنہ جب دوویں بیٹے بیمار ہو گئے حسن تے حسین, جدوں دوویں بیٹے بیمار ہوئے نے تے نبی علیہ السلام تشریف لے آئے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کہہ گئے. فرمایا فاطمہ تسی نظر من لگو اللہ تواڈے بیٹیاں نوں شفا عطا کر دے گا. دیکھو یہ نہیں کیا فلانی قبر تے تاجے بنو, فلانی قبر تے لور چاڑو, فلانے دربار تے مانجے پھیرو. نہیں, نظر منو